امام احمد تے امام شافی وہ بھی یہی گل آخ دین، بلکہ انہیں ایک قدم اور چاہیا، آخ دین ایک بندہ لندن وچ بیٹھا یعنی دور بیٹھا تے ہے زندہ تے مردہ تیرے نال پیے، اکھے جڑا دور بیٹھے نا اس دا سننا قریب ہے تے اس دا سننا اس دی نسبت بعید ہے۔ قریب آلے مردے دا دور آلے زندہ دی نسبت سننا کے بے بعید ابعد دور ہے۔ کیوں؟ واہ دیکھو اس ویلے انٹرنیٹ تے موبائلہ کوئی نہ آئمہ دا تسی دماغ بھی بیکھو، اگر جڑا دور بیٹھے نا درمیان اسباب کوئی نہ، اگر درمیان دے اسباب مہیا ہو جامن تے دور اللہ سن لے سی جی میں تو موبائل تے لائی بیٹھے، لیکن جڑا مردہ ہے نا اس دے تا اسباب ہی مک گئے، اسباب بھی بطلت حواس صاحبت نفسہ و بطلت حواسہ وقال اللہ ما انت بمسمع من فی القبور، اسباب بھی مک گئے تے رب فیصلہ کیتے جو قبر آلے سن دے اے امام احمد دا مذہب ہے، امام شافعی دا مذہب ہے، مغنی ابن قدامہ اٹھا، شرح المجموع اٹھا، یہ اگے چل نہیں کنز الدقائق وچ یہی مسئلہ، ہدایہ وچ بھی یہی مسئلہ، اصول شاشی وچ بھی یہی مسئلہ، اور تبیین الحقائق میں اگر کتاباں گنا وقت اتے ہو جاسی تے آون تو آدھے میں بڑا دیو بندیاں اور دیو بندے نہ آتے روٹیاں کھامن والا تھا، اسی تے آگ دیا دیو بند نہ دین دا نائے نہ جز دین دیئے، لیکن انصاف تے کرنا دارالعلوم دیو بندہ پہلا مفتی عزیز الرحمان دیوبندی میرے کول آ جا 5 مقام تے لگی اپنے فتاوا وچ کہ اللہ دے قرآن دا فیصلہ اے ہے جو مردے نہیں سن دے تے یہ آیت لکھ گئے عدم سماع میت پر نس قطعی وارد ہے، نس قطعی وارد ہے، اور نس قطعی کیا ہے؟ ایک مقام تے عادل یہ مسئلہ جان لیں کہ قرآن کریم میں سماع موتا کا انکار کیا گیا ہے، ایتا اینی انک لا تسمع الموتا ما انتا بمسمع من فی القبور، یہ کشف المغالطات ویکھے 40 تو زیادہ 45 اکابر دیا تصدیقہ نہیں، دلی دے، لکھنؤ دے، دیوبند دے، سہارنپور دے، سارے برے صغیر دے علماء دے کشف المغالطات میں علامہ رشید احمد گنگوئی دا فتوی ہیا اتے تصدیقہ موجود ہیں، تو تے المحنت تے 24 تصدیقہ لئی بدے جس المحنت دا موڈ ہی کوئی نہیں ہے، اتے 40 تو زیادہ ہی نہیں، یہ ایتا لکھ کے آدھیں جو مردے سن دے نہیں ہے۔ فاتحہ دا صحیح طریقہ دیوبند یوپی دیوبندی چھپی کتاب اس سے مولانا الیاس صاحب تبلیغی جماعت دے بانی دے دستخط بھی موجود ہیں، اتے صاف لکھا جیڑا مردہ دے سنن دا قائل ہے بہرحال وہ قرآن کا منکر ہے، بہرحال وہ قرآن کا اے ایتا لکھیا انکا لا تسمع الموتا ما انت بمسمع من فی القبور، اور تو کیڑے اکابر نو مننے کہ اکابر تیرے کون اکابر؟ کفایت المفتی اٹھائے ہی مسئلہ، الکوکب الدری علامہ رشید احمد گنگوئی اس وچ ہی مسئلہ، تقریر جنجوئی اس وچ بھی ہے مسئلہ، کیڑے میں گڑا گل اتھے ہی کھڑی آئی، مومن او ہے جڑا قرآن سن کے جس دا سینہ ٹھر جاوے تے کافر او بے جس دا سینہ